اللہ تعالیٰ نے فرمایا ہے میرے حبیب تلک آیات الکتاب المبین، یہ آیتاں جڑیاں نے یہ قرآن پاک دیاں آیتاں واضحات بڑی ہی عظیم نشانیات واضح، اس دے اندر ان آیتاں دے اندر ذرا بھی مبہم ابہام یا کوئی شک و شبہ کوئی ایسی چیز ذرا بھی نہیں ہے، تے خود ہی بڑیاں واضح نے، ہر ایک نو سمجھ آندی تے وہ تے لوگ بھی مکے دے عربی بولن والے انہوں نے تے بڑی سمجھ آندی ہے۔ اے میرے حبیب یہ کافر جڑے نے انہوں نے سارا ہی پتہ ہے، یہ جاندے نے مینوں، میری پہچان میرا تعارف انہوں نے سارا ہی پتہ ہے، اور اے میرے نبی تیری نبوت نو بھی جاندے نے کہ تو سچا نبی، ہٹ درمی اور تکبر دا مظاہرہ کر رہے ہیں۔ یہ کتاب دی آیتاں جڑیاں نے یہ واضح نے، لعلک باخع نفسک اللہ یکونوا مؤمنین، اے میرے حبیب تسی اپنی جان ہی نہ دے دیا جے غم اور حسرت دے اندر کہ لوگ جڑے نے اسلام قبول نہیں کر رہے، اپنی آخرت نو سنوار نہیں رہے، دوزخ دا بالن بن رہے نے، تے اس فکر وچ اپنی جان ہی نہ دے دیا جے، اتنی بھی تسی جڑا ہے اتنا غم انہاں دا افسوس نہ کرو کہ لوگ ایمان قبول نہیں کر رہے، اسلام قبول نہیں کر رہے، مومن نہیں بن رہے، اللہ یکونوا مؤمنین، اگر یہ مومن نہ بنتے تسی فکر وچ انہاں دے غم وچ اپنی جان ہی نہ ضائع کر دے ہے۔ ان نشأ ننزل علیہم من السماء آیہ فظلت اعناقہم لہا خاضعین، اے میرے حبیب اگر میں چاہواں تے میں ایسیاں نشانیاں ظاہر کراں انہاں دے جڑے مطالبات نے یا انہاں دے مطالبات تو بھی ود کے ایسیاں میں نشانیاں ظاہر کراں، آسمان تو ایسیاں چیزاں نازل فرماواں، آیاتن ایسیاں نشانیاں، فظلت اعناقہم لہا خاضعین، انہاں دیاں گردناں جھک جان تے سارے تسلیم کر لین، ایمان لے آون۔ اگر میں چاہواں تو میں اس طریقے نال بھی انہاں نو جڑا اسلام دی طرف مجبوراً یا رغبت دے کے یا انہاں نو وکھا کے ایسیاں نشانیاں وکھا کے انہاں نو اسلام دی طرف جڑا ہے انہاں نو راغب کر سکنا، انہاں نو جڑا ہے اسلام ہے قبول کر لین گے۔ اس آیت دی زیادہ تشریح، زیادہ جڑا ہے تفصیل سورت کہف دے اندر اور سورت فاطر دے اندر ہے۔ اس آیت تو بھی پتہ چل رہا ہے کہ اللہ تعالیٰ نو ایسا ایمان قبول نہیں، پسند نہیں ہے کہ جن نے کچھ ویکھ کے منیا۔ اللہ تعالیٰ نے دنیا بنائی ہے امتحان گاہ، مقابلہ، امتحان، تے مقابلہ کس دے نال ہے؟ نفس دے نال۔ جہاد اکبر وڈا جہاد وہ کیڑا ہے؟ نفس نال جہاد کرنا، انسان نو اس دا نفس اس دی خواہشات دی طرف، اس دنیا دی عیش و عشرت دی طرف، اس دنیا دی محبت دی طرف راغب کردا ہے تے آخرت تو دور کر دیندا ہے۔ اللہ تعالیٰ نے ہر بندے نو آزمایا ہے اس دے نفس دے ذریعے کہ کیڑا بندہ حق دی طرف آندا ہے۔ حق ہی ہے کہ اللہ نے انسان نو پیدا کیتا ہے آخرت دی تیاری واسطے، تے آخرت دی تیاری دا رب ہی طریقہ دسیا، اس نو مننا ہے اللہ تعالیٰ نو، اللہ تعالیٰ دے فرشتیاں نو، یہ تے ایمان ہے، آخرت بھی ایک ایمان ہے۔ تے تیاری کیویں کرنی؟ وہ اعمال جڑے نے وہ اللہ تعالیٰ نے دسے ہوئے، وہ نبیاں دا طریقہ ہے، اس تے چلنا ہے تے آخرت سنورنی ہے، حق ہے۔ اس واسطے سارے نبی آئے تے ساریاں کتاباں نازل ہوئی، لیکن انسان اس دی طرف دھیان نہیں دیندا، آخرت دی طرف، یعنی آخرت دی تیاری دی اس نو کوئی طلب نہیں ہے۔ اس دا نفس آکھدا ہے دنیا دی طرف رہو، بس دنیا کٹھی کر اتنے رہنا ہے، اتنے کونی آپ جانا ہے۔ انسان نو نفس اس دا دھوکھا دیندا ہے۔ یہ بہت بڑا جہاد ہے، اگر اس نو زیر کر لیا جت گئے۔ اگر انسان نفس تو جڑا ہے وہ جت گیا مقابلہ۔ اللہ تعالیٰ نے فرمایا اے میرے حبیب فلعلک باخع نفسک، تہاڈا نفس جڑا ہے، تہاڈی جان جڑی ہے
شاید آپ اپنی جان ضائع کر دے ہو، یعنی مطلب یہ ہے میرے حبیب اپنی جان کتے ضائع نہ کر دے وے غم وچ. الا آثارہم ان لم یؤمنوا بہذا الحدیث آسفا. یہ کافر تے مشرک لوگ جڑے نے یہ تواڈے نال بڑے مقابلے کردے نے، تسی انہاں نوں ہدایت دیندے ہو، آخرت انہاں دی بہتر کرن دی کوشش کردے ہو تے یہ بڑا مقابلہ کرتے ہیں تے تھوڑی بڑی ہی طلب ہے کہ ایمان قبول کر لین، اسلام دے اندر داخل ہو جان. اے میرے حبیب اس طلب دے اندر، اس فکر دے اندر، غم دے اندر کہ ایمان قبول نہیں کر رہے، اپنی جان ہی نہ ضائع کر دو. اتنا غم نہ کرو انہاں کافران دا. نبی پاک صلی اللہ علیہ وسلم اتنی آپ نو طلب، اتنی فکر کافران دی، ایسے آپ یعنی بے تاب رہندے آن انہاں تو، ہر وقت انہاں دی جڑا ہے ایمان دی قبولیت، ہدایت دے طلب آپ نو جڑی ہے وہ بہت پریشان رکھ دی آئی تے آپ بڑے غم زدہ رہنا. فرمایا میرے حبیب اتنا غم نہ کرو انہاں دا. انا جعلنا ما علی الارض زینۃ لہا. یہ زمین اسی بنائی ہے تے اندے اتے اسی بڑی خوبصورتی بنا دیتی، زینت انہوں سجا دیتا ہے زمین تے جیڑا ایتھے پیدا ہو جاندہ ہے پھر اس خوبصورتی دی طرف، اس جیڑا ہے زینت دی طرف وہ لپکدا ہے، طلب کردا ہے، دوڑدا ہے اس دی محبت وچ، اس نو پکڑن دی کوشش کردا ہے، قبضہ کرن دی، ملن دی کہ میری اس دی بڑی اس نو محبت جیڑی ہے اس دنیا دی دولت خواہشات دی اتھے رون دی کہ دنیا نو میں جنت بنا دیواں تے اپنے واسطے بڑی خوبصورت بناواں، رہائشاں سونیاں بناواں تے بڑے بزنس تے کاروبار جائیداداں کٹھیاں کر لواں. فرمایا میرے حبیب دنیا نو میں خوبصورت ہی بڑا بنایا ہے. یہ دنیا دے طالب نے اور یہ آزمائش ہے انسان دی، اس واسطے بنائیے لِنَبْلُوَهُمْ أَيُّهُمْ أَحْسَنُ عَمَلًا. اور آزمائش یہ ہے کہ بندہ کیڑا ہے جڑا اپنے اعمال نو خوبصورت اچھے اعمال کردا ہے. اور اچھا عمل وہ ہے جس دے نال رب راضی ہے تے رب نے وہ دسے ہوئے نے اچھے عمل. دوسری آیت جڑی ہے سورت فاطر دے اندر ہے، سورت فاطر ہے اور آیت نمبر ہے 7 آیت نمبر تو شروع ہو جاتا ہے. اس آیت دی تشریح وضاحت کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کتنے غم زدہ، کتنے طالبان کہ لوگ جڑے نے وہ کافر جڑے نے وہ مسلمان ہو جانے، اس چیز دی انہوں نے کتنی طلب آئی، انہوں دی فکر کتنی آئی. اللہ تعالیٰ فرمایا الذین کفروا لہم عذاب شدید. جڑے کافر نے آئے میرے نبی انہوں نے بڑا سخت عذاب ملنا ہے، مر جانا ہے، دنیا چھڑ جانی ہے، دنیا دی محبت جو کچھ بھی کر رہے ہیں. انہوں نے اسلامی نظریے نو سوچیا تے منیا بھی ہے لیکن رستہ اپنی مرضی دا بنایا. یہ کافر نے نا مشرک، انہاں آکھیا ہے بھی اسلام دا مطلب یہ ہے تارک دنیا ہو جاؤ. شیطان ایسا انہاں آکھیا آخرت دی طلب کو نہیں، پر آخرت تے ہے ہی کو نہیں، یہ کوڑا اسلام، ترک دنیا ضرور ہے. شیطان نے انج کر کے انہاں دی دنیا ترک کیتی ہے کہ وہ ننگے رون لگ پے تے گندے تے مل کے اپنے آپ تے سادھو ویکھے نے انہاں دے کافراں دے ہندوؤں دے سادھو، انہوں نے رنگ اتنا ملیا ہوں اپنے آپ تے اتنے انہوں نے آوازاری تے گندگی، شراب پیتی رکھنی، نشہ کیتی رکھنا تے حالت اپنی ابتر گندی حالت تے کسے کچھا پالنا تے کئی جڑے نو ایڈے نے وہ آندے اسی چوکھے تارک دنیا کچھا بھی نہیں پاؤندے تے انہاں دے اگے کافر تے بت پرست انہاں نو سجدہ کردے نے، جھکدے نے کہ ساڈے وڑکے نے، یہ تارک دنیا ہو گئے تے آخرت دے طالب کو نہیں، وہ آندے نے آخرت تے ہی کو نہیں. وہ یعنی ترک دنیا تو انہوں نے اپنایا ہے تے شیطان ایسا انہوں نے کہ دنیا تھوڑی میں وجاؤنی ہے تے آخرت اگے خراب کر دیتی، آخرت تمہیں مننا نہیں دینا، آخرت دے تمہیں جڑا ہے وہ ایمان ہی نہیں تھوڑے اندر بڑھن دینا، تسی مننا ہی نہیں آخرت. اے میرے نبی کافر جڑے نے انہاں واسطے بڑا سخت عذاب ہے. والذین آمنوا تے جڑے من گئے آخرت نو، من گئے اللہ تے اللہ دے رسولاں نو، فرشتیاں نو، حساب کتاب، جنت دوزخ ہر شے منی ہے، منن والیاں گلاں.
وعامل الصالحات تے عمل کیتے پھر جنت نو حاصل کرنے واسطے تے دوزخ تو بچن واسطے عمل کیتے. عامل الصالحات آئے یہ دو ہی چیزاں نے اسلام دے اندر. سارے نبیوں نے دو ہی چیزاں دسیاں نے ایمان تے عمل. جنہاں نے ایمان تے عمل یہ دونوں چیزاں جنہاں دے وچ نے لہم مغفرت و اجر کبیر تے انہاں واسطے بڑا ہی وڈا اجر ہے تے بخشش ہے تے مغفرت ہے. افمن زین لہ سوء اعمالہ فرآہ حسنا. اے میرے نبی انہاں کافراں واسطے انہاں دے برے اعمال جڑے نے وہ میں بڑی خوبصورت بنا کے شابہ کر کے واہ بھی واہ اچھا شابہ ہور کرو پھر یہ کام. فرما میں انہاں واسطے مزین کر دیتے نے. جتنا اس کفر دی دلدل وچ بد اعمالی دی دلدل وچ پھسدے نے تو میں ہور انہاں نوں ڈل دینا چلو شابہ گا ہور ہو. یہ اتنے راضی نے انہاں کماں دے اندر اتنے خوش ہو کے کام کرتے نے کافر جڑے نے اپنی بد اعمالیاں تے اپنی نفس کشی اپنی مرضی نہ شراب پی کے کرنی کسی نفس کشی کرنے پہ تے منگ کے کھانی. انہاں نے ساری زندگی نہیں کمانا ہوندا ہے سادھواں نے. انہاں نے منگ کے کھانا ہوندا ہے جو بھی شے کھانی منگ کے کھانی ساری زندگی. کاسا انہاں پکڑیا ہوندا ہے تے کاسے انہاں نے بنائے نے کھوپڑیاں جڑے شمشان گھاٹ نے جتھے مردے ساڑتے ہیں انہاں کھوپڑیاں نو کٹھیا کر کے یہ بنا نے تسبیح یہ گاڑے چ پا لیندے. دیکھنے کدی یوٹیوب تے کھوپڑیاں دی تسبیحاں تے وہی کھوپڑیاں جڑیاں نے انہاں دے وچ منگنا ہوندا تے انہاں دے وچ ہی کھانا ہوندا انہاں دے وچ ہی پینا ہوندا. یہ انہاں دی زندگی تے شراب پینی تے نشہ کرنا تے کپڑے نہیں پاؤنے کسے کچھا پا لیا بس آہ کام ہے انہاں دا طریقہ کار. تے مل کے اپنے آپ تے سواہ رکھدے نے شمشان گھاٹ دی وہ مردیاں دی سواہ جڑی ہے. یعنی انہاں دی زندگی اب تر گندی زندگی. انہاں دا عمل جڑا ہے یہ آندے نے اسی ترک دنیا کرنے پہ اسی مسلمانوں تو بھی چوکھی دنیا ترک کر دیتی ہے چھوڑ دیتی دنیا. اللہ تعالیٰ فرما میں انہاں دا جڑا عمل ہے انہاں نوں ہور شاباش دے کے تے ہور انہاں دے اگے مزین کر دیتا ہے خوبصورت. بھی واہ تسی تے بڑا وڈا کام کردے پے شاباش کرو تے آخرت دی طلب ہی کوئی انہاں دی ہر شے ضائع. اور یہ سادھو جڑے نے یہ دنیا اپنے کول بھی نہیں رکھتے. یہ بہت بڑے بڑے ایسے تاجر بھی ہیں ہندوستان دے اندر تے بہت امیر ترین لوگ جڑے سادھو بنے نے انہوں نے کروڑاں تے ارباں دی جائیداد چھوڑی ہے تے ساری ونڈ دیتی. کروڑاں ارباں دی جائیداد ونڈ دیتی ہے تے سادھو بن گئے نے تارک دنیا بن گئے نے. تسبیح جڑی وہ کھوپڑیاں دی انہوں نے پالی گالے چ تے کاسے پکڑنے تے منگ کے کھانا ہے تے سواہ جڑی ملنی ہے اپنے آپ تے شراباں تے نشے پینے نے بس انہوں نے آئے چیز دے وہ کام کرن لگ پڑے کروڑاں دی جائیداد ونڈ دیتی ساری. وہ ونڈنا جڑا ہے وہ ثواب کو نہیں ملنا. جتنے مرضی غریباں نوں نواز دیتا ہے ثواب کو نہیں. کیوں آخرت دی انہاں طلب ہے تے نہ منتے نے آخرت نوں آندے ہے ہی آخرت ہے ہی کو نہیں نہ نبیاں نوں منتے نے. فرمایا میرے نبی میں تے انہاں واسطے انہاں دے عمل جڑے نے وہ بڑے مزین خوبصورت بنا دیتے نے. فإن اللہ یضل من یشاء رب ایویں گمراہ کرتا جنہاں نوں چاہے جنہاں دے یعنی متکبر اسلام تو دور متنفر ہوندے نے. ویہدی من یشاء اور ہدایت دیندا جس نوں چاہے. یہ کافراں نوں کیوں نہیں ہدایت دیندا رب یہ اسلام تو متنفر نے. انہاں دے سادھو آکھدے نے اسلام پلید ہے. انہاں دے منہوں میں سنیا ہے سادھواں دے میں ویکھدا رہنا کہ عمل کی ہو جائے. یہ آخر اسلام پلید ہے تے ہندو دھرم پاک ہے. انہاں دا یہ ڈائلاگ ہے. فرما میں انہاں نوں مڑ پلید خود انہاں نوں کرنا انہاں نوں پلید یہ نہیں کر کے کرنا ایہو جی گندگی چ انہاں نوں میں سٹنا کہ خود پلید رہندے نے. یہ جڑا اپنے آپ نوں پاک آکھدے نے. ویہدی من یشاء اور ہدایت دیندا اللہ جس نوں چاہے جنہاں دے اندر رجوع ویکھدا ہے کہ رجوع کردے نے اسلام دی طرف رب دی طرف جھکدے نے رب انہاں نوں ہدایت دیندا ہے. فلا تذهب نفسک علیہم حسرات حسرت اپنی جان نو نہ ضائع کر بویا ہے کہ کلمہ نہیں پڑھ رہے ایمان قبول نہیں کر رہے. ان اللہ علیم بما یصنعون اللہ ہر عمل تو واقف ہے. انہاں دے عمل دے مطابق ہی اللہ تعالیٰ انہاں نوں دے رہا دنیا وچ آخرت.